صم بكم عمي فهم لا يرجعون۔ أو كصيب من السماء فيه ظلمات ورعد وبرق يجعلون أصابعهم في آذانهم من الصواعق حذر الموت والله محيط بالكافرين۔ يكاد البرق يخطف أبصارهم كلما أضاء لهم مشوا فيه وإذا أظلم عليهم قاموا ولو شاء الله لذهب بسمعهم وأبصارهم إن الله على كل شيء قدير۔ يا أيها الناس اعبدوا ربكم الذي خلقكم والذين من قبلكم لعلكم تتقون. الذي جعل لكم الأرض فراشا والسماء بناء وأنزل من السماء ماء فأخرج به من الثمرات رزقا لكم فلا تجعلوا لله أندادا وأنتم تعلمون۔ صدق الله مولانا العظيم، صدق رسوله النبي الكريم، ونحن على ذلك من الشاهدين والشاكرين، والحمد لله رب العالمين۔ اللہ تبارک و تعالیٰ دے فضل و کرم نال سورہ بقرہ دی 17ویں توں لگ کے 22ویں تک دی آیت مبارکہ دی تلاوت دا شرف حاصل کیتا ہے۔ ہن اسی انہاں تلاوت کیتیاں گئیاں آیتاں دا ترجمہ ماں بولی چ سماعتاں دا حصہ بنانے آں۔ فرمایا، انہاں دی مثال اجیہے بندے ورگی ہے جن نے نھیرے ماحول چ اگ جلائی اور جدوں اوہنے آپدے اگے پچھے دے علاقے نوں روشن کر دتا تے اللہ نے اوہدی روشنی کھوہ لئی اور اوہنوں نھیریاں چ چھڈ دتا، ہن اوہ کچھ وی نہیں ویکھدے۔ اگے فرمایا، ایہہ ڈورے نیں، گونگے نیں، انھے نیں، پس اوہ سدھے رستے ول نہیں واپس آن گے۔ 19ویں آیہ مبارکہ چ فرمایا، یا انہاں دی مثال اجیہی بارش ورگی ہے جیہڑی آسماناں توں ورھ رہی ہے، جیہدے چ ہنیریاں نیں، گرج ہے، چمک وی ہے، تے کڑک دی وجہ نال موت دے ڈر توں آپدے کناں وچ انگلیاں ٹھونس لیندے نیں۔ تے اللہ کافراں نوں گھیر کے رکھیا ہویا ہے۔ اگے فرمایا، تے انج لگدا ہے جیویں بجلی انہاں دی بینائی اچک لے جائے گی۔ جدوں وی انہاں لئی ماحول وچ کوئی چمک ہوندی ہے تے اوہ چلن لگ پیندے نیں، اور جدوں ہنیرا چھا جاندا ہے تے کھلو جاندے نیں۔ تے جے اللہ چاہندا تے انہاں دی سنن دی تے ویکھن دی طاقت نوں اکا ہی کھوہ لیندا۔ بلا شک اللہ ہر چیز اتے قدرت رکھدا ہے۔ اگے فرمایا، اے لوکو، آپدے رب دی بندگی کرو جن نے تہانوں پیدا کیتا اور انہاں لوکاں نوں وی جیہڑے تہاڈے توں پہلوں سی، تاں بئی تسی نیک پاک بن جاؤ۔ 22ویں آیت چ فرمایا، جن نے تہاڈے لئی زمین نوں فرش تے آسمان نوں عمارت بنایا اور آسماناں ولوں پانی ورسایا، فیر اوہدے ذریعے تہاڈے کھان لئی قسم قسم دے پھل پیدا کیتے۔ پس تسی اللہ دے لئی سانجھی نہ ٹھہراؤ، جدوں کہ تسی اصل حقیقت نوں جاندے ہو۔ اللہ پیارے نے سچ فرمایا۔